وقار بای دا وګره دا دی وقار بای می ویل ګره دا وایس کمانډ په دې کې راغی وقار بای مونږ سره 43 انچ کی سونی راغلی دی انډراید سمارټ هم دی وایس کمانډ هم دی په کې بل دی کې خوبی دا ستا ریموټ چې کمی دا موسم جوړیږي اور وائس کمانڈ ہم سب دیکھیں نیٹفلکس یوٹیوب پریم یوڈو اور گوگل پلے سٹور دیکھیں پہلا خوبی دا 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 انڈرویڈ سمارٹ ہم دا دا پہلا اپ ڈیٹ کی گی ملکا اس طرح سے شامی لکا موبیل اس طرح سنگ اپ ڈیٹ کی گی دا سی بہ اس طرح دا ایلی ڈیم اپ ڈیٹ کی گی 5000 پلے چینلی پہ کی دی اس طرح ڈش کیبل نبا علاوہ دیکھیں 5000 چینلی رازی بلیوٹو سسٹم پہ کشتا تپا کی ندے سپیکر کنیکٹ کولے شی چی دیکھ پل سے آواز ہم دیر غٹ آواز دے دیکھیں گورا دا خپل مینیو دا دیکھیں لکا دا ایپس دے دیکھیں انڈرویڈ سمارٹ سسٹم دے ماشومان دا پارت پا کی گیم میں ہم انسٹالا والا شی لکا استا دا ایلی ڈی پلی سٹیشن ہم جوڑی گی اور بالکل بارڈر لیس دا سونی والا لگو بارڈر لیس 43 انچ فول سکرین والا پا 48000 روپے کی وائس کنٹرول تا اس چک کی وائس کنٹرول بم دا لزر چک کم وکار بھائی دا گورا دا دی دی وکار بھائی میوے لے گورا دا وائس کمانڈ پا دی کرا گئے وکار بھائی پا کرا گئے دا سی چھتا سشم گواڑی تا گورا کارٹون نیٹورک دا گورا کارٹون نیٹورک راغل دے ٹول کارٹون چاگا پا کی راغل دا انڈرویڈ سمارٹ دا فول فنکشن دا ڈیلیوری آل پاکستان دا جی چام پا کار وی واتس اپ لمبر دے 03500598849 اور ایڈریس دے پشاور کرہانو مارکیٹ شنواری مارکیٹ کے 9-10-11 لمبر شاپ دے سونی سینٹر عبدالحق پنو